پہلے پہلے سطر لکھی ہے، نصر من اللہ وفتح قریب، بابا جی میں آج تک نہیں پڑھیا، شفیرا کیا ہوئے بتا عباس لکھتا ہی نہیں، جڑا حسین نے ذہن نہ ہو جے غازی لکھ دے وے تے حسین نہیں یاد بتا، میری ماں بہن دیا مشلاریاں میری ماں دی چادر نال میں کا ایک لفظ جڑا میں پڑھا لگا، نصر من اللہ وفتح قریب، تحریر لکھی گئی اس لکھی ہوئی تحریر تے نظر پئی ہے قوم تے محمد دی پاک ماں دی، بی بی جلدی دے نال آ کے ارما والے بھرا دی داڑی تلے ہاتھ رکھیا ہے، بی بی آ دے عباس میں علی دی دھی وعدہ کرنی آں اے تحریر میں بچا سا ماں میں مینوں شام جانا پیا، جعفر ابن علی شہید کربلا، عمران ابن علی شہید کربلا، ہن لکھ عباس ابن علی شہید کربلا، اپنے نام کے شہید لکھ کے عباس ابن الحمدللہ، مولا ہن کی لکھا فرمایا ہن لکھ علی اکبر شہید کربلا، اگے لکھ قاسم شہید کربلا، اور راول پنڈی والا جد دو شہزادے اگے لفظ شہید آیا عباس دے ہاتھ جڑ گیا نا، عقل مار کے آدھا مولا مرضی دا مالک ہے تو شہید پہ لکھے گئے ندیا بھیڑا سے میں بنائی بیٹھے کو یادی ہے اکبر نو گانا میں بننا کو یادی ہے قاسم نو شیرا، رکھ قلم شفیر دے قدم
غازی آدم میں